حضرت ابراہیم علیہ السلام جتنی رب شان ودھیں دے اتنی وڈے امتحان بھی دے دے آپ دی زندگی پوری دی پوری ازمائش نل بھری ہوئی ہے اجان جائے کائنی تے ازمائشاں پہلے شروع تھی گن مسلمانو رب قادر کریم رحمان رحیم جہان دے وچ جن کو بادشاہ بناوے جن کو گدا چا بناوے لیکن خوش قسمت تو ہے جنہیں کو رب شاہی تاج پوین دے او وال رب دے اگوں سر چا جھکیں دے سبحان ربی الاعلا والے نارے مریں دے رب دی مخلوق نالی خلق نال نبھیں دے رب انہیں کو زیادہ درجے عظیم دے دے لیکن بدبخت ہے جنہیں کو رب شاہی تاڑی وئیے بجائے سجدے کرن دے انہیں گردن چا اکڑائیے آنکھیں نے اساں خدا ہے سے بیا خدا کائنی لیکن جڈا انہیں گردن کو اکڑایا رب نتیجہ بھی انہیں کو دکھایا مسلمانو بدبخت بادشاہیں وچوں ایک نمرود ہا جن کو رب شاہی تاج پوایا لیکن ول خدا ہو ونڈا اعلان سنایا آدھا میں خدا بیا کوئی خدا کائنی لیکن جتنی گردن کو اکڑایا رب خواب دے وچ ایک تارا دکھایا جیڑا مشرق مغرب وچ نور کھندایا سویرے کو نجومی کو سڑوایا آدھے و نجومیو میں خواب ڈٹھم دسو کیا ہی دی تعبیرے و ظالمہ آدھا تاہیں جو میں خدا ہاں تے اے مخلوق ہے تے والمخلوق کنو بیٹھا پوچھ دی جو میرے نال کیا تھی مانا لائے لیکن ایک کوڑا جو ہے میرا سچا خدا تا اول کو بھی جان دے آخر کو بھی جان دے ظاہر کو بھی جان دے باطن کو بھی جان دے آدھے دسوے نجومیو کیا تھی مانا لے میرے نال او جیڑا کو جونے دا ہوندہ حساب انہیں آکے سیاں گالی میں ہے ایک بچہ جامن والا ہے جیڑا تیری شاہی کو مٹامن والا اجاؤ جہان تے آیا کائنی ابے دی پٹھ کنو اماں دے پیٹ چ آیا کائنی لیکن رب ہوندا شان اساں کنو لکایا کائنی ہوں آکھے دسو میں کوں ابے دی پٹھ کنو اماں دے پیٹ چ آگے انہیں کہ سونا حالی کائنی آیا آکھے والفکر کائنی شاہی میری نوز باللہ خداوی مایا دیلان پیا کرندہ او میرے سپاہیو او فوجیو ونیو جتنی عورتیں انہیں کو آنج نکھیر گھنو جتنی مردن آنج نکھیر گھنو اون ظالم سوچے جڈا مرد عورت دے نیرے آمنا کائنی او بچہ جامنا کائنی لیکن او بدبخت کو پتہ کائنا میرا رب بے نیازے او تا سیدہ پاک بی بی مریم کو بغیر گھر والے دے عیسیٰ نبی پیادے دے فرمائنے جتنی انتظام کرایا رب ہوں رات ابراہیم سے کو اماں دے پیٹ چاپو جایا سویرے کو نجومیاں انتے سارے پریشان وہ میڈا انتظام نٹھے وے انہیں آنکھے وہ رول مرے کیا انتظام کیتی اے دیکھ کتاباں آج راتوں بچے دا نور اماں دے پیٹ چ داخل تھی گئے آدھے اچھا جانی کوئی فکر کائنی اعلان کرا دیتس جتنی بچے ہیں سارے دے وچ دیکھو جیڑے بچے ہو من قتل کر چھوڑو
जेड़ियां माया हमला हैं ऐलान कर दितोस जे धीरी जावें ता पले जो जे पुत्र होवें वल गर्दना उड़ा छुड़े जो मुसलमानो कई हजार बच्चा कुहवाया लेकिन दिल विच इरादा बनाया आदे जेड़ा कुछ करेंदा पिया मैं कामयाब हो सा मैं फतह याब हो सा जड़ा बच्चे को जामन ना दे सा अपनी शाही मिटामन ना दे सा रब्बा दे जालिमा ला जितनी जोर लगदी इब्राहिम तक ते को आमन ना दे सा पाक नबी को तय पली दे हाथ लामन ना दे सा फानूस बन के जिसकी हिफाजत हवा करे वो शम्मा क्या बुझे जिसे रोशन खुदा करे मुसलमानों इवें फिरौनी ता इंतजाम दिखाया उमें खुदाई दा दावा अलाया रब को भी नतीजा दिखाया नजूम को भी दसाया फिरौन जालिम 70,000 बच्चा कुहवाया लेकिन रब दी कुदरत तू सदके वन्या रब हूँ मूसा कलीम को फिरौन दे घर पलवाया हजरत मूसा उनकी शाही को मिटाया बनी इसराइल अली कौम देहदी रही अल्लाह फिरौन को दरिया दे विच गर्क कराया फरमाने इवें बड़ा जोर लाया लेकिन कख बनाने च ना आया जड़ा इब्राहिम सैनी अम्मा को खबर पईए मेरे अंदर बच्चा आ गए पाक बीबी आजमाइश विच आ गई हुण किवें करे सा जे बाल जाया ते मार घत्यो ने वल मैं किवें निभे सा अल्लाह फरमे दे मुझी न थी मेरे खलील दी अम्मा इंतजाम सा करे सू लख जोर लावें दुश्मन नेड़े तेरे सामने ना दे फरमाने रब ए जा इंतजाम फरमाया जाए वेले बच्चा औरत दे पेट छोवे पेट वड्डा थी वेंदे लेकिन बीबी दा पेट नहीं वध्या फरमाने जड़ा जामन दी घड़ी आई है रब दे तरफों इशारा मिले इब्राहिम दी अम्मा घर को छोड़ वन जंगल दे रुख जोड़ वन बीबी डोड घर छुड़े दिए जंगल दे विच वन गौर दे विच बच्चा बन जाने दिए मुसलमानो बाल तोने कोझा भी होवे अम्मा दिए मेरे अखी दा तारा है ते जांदा बच्चा नबियें दा प्यू होवे मेरे मुहम्मद दा दादा होवे जांदी पिशानी सरकार दा नूर हो से ओ भी सोना प्यारा हो से या कहना हो से फरमाने जड़ा अम्मा दिठे नूर को वल रोते धापी देंदी रब गफूर को आज ये मेरा रब्बा ए जे सोने बच्चे देंदी 9 महीने मेरी कनु बार चवेंदी केड़ा कसूर है जो सजाई पिया देंदी बच्चे मेरी दे सामे पिया कुहवेंदी मुसलमानो बीबी को खौफ थे अगर देर थी गई मत दुश्मन आ वञन मेरे बच्चे को कोह देवन बीबी कपड़े विच विलटे दिए गौर दे विच रख वड्डा पत्थर चे दिए गौर दा मुंह बंद करें दिए अज रब्बा मिन्नत लावी मेरे बच्चे दी हिफाजत खुद आप फरमा ते मुसलमानों रब कनू के बिया बड़ा मुहाफिज हो से भला खुदा दी कसम रब डाढ़ा करीम ओ ता गफूर रहीम किताब दा नाम है हयातुल हैवान उनदे अंदर एक अजीब वाकया लिखा होया है फरमाने एक हाजी हज करन पिया वने उमरा करन पिया वने ते घर वाली को होवे सा हमल ते इरादा होवे जो थी रहे सा कमे सा ते वाला कुछ देर नाल आओ सा फरमाने जाए वेले वंजन पे घर वाली दे नेड़े आए आदे बख्ते वाली
دی تیرے ڈیڈ دے وچ بھاویں پترے تے بھاویں دھیے ہوندے حوالے کیتی ویندا ہوندے سپرد کیتی ویندا جے ہے قسمت وال ملسو فرمائے نے جڑا حاجی مکلایا کئی عرصے دے بعد جڑا آیا گھر کو تالا لگا نظر آیا پوچھ دے مارکا میری گھر والی کے تھے انہیں آکھے حاجیا جڑا تو گیا ہمیں چند بھی گزرے ہن اجن بچہ نہیں جایا تیری گھر والی فوت تھی گئی اسان دفنائے سے بھیرا میں کو دے یارو گھر والی دے وڈے وفا ہوں دن ڈاڑی سونی زندگی میری گھر والی لنگھائیے یارو مہربانی کرو میں کون دی قبر دکھاو میں فاتحہ تا پڑھ گینا جڑا بھیرا گھن گھن قبر تے گے قرآنی پڑھداری ہے نیری وحیداری ہے بڑا گریاؤں فرمایا وال جیرے ویلے قبرستان کنو مکلایا شام دا ویلے قبرستان کنو باہر آئے آدھے وال ایک واری دعا چا منگا جڑاں دی گاہا اٹھائیے دید قبرستان چپائیے اتھوں تا وال روشنی ہم دی پائیے میرا میں کنو پوچھ دے یار میں ہون تا آیا روشنی کائنا ہے اے ہون لحظے وچ کی روشنی ہے انہیں کسی گال سن روزانہ روشنی ہون دیئے لیکن ناسا کو کدہیں ٹائم ملیے تے نہ ڈٹھے سے آدھے یار تو ہاں تا نہیں ڈٹھا آج میں دیکھتے اسے فرمائی نے جائے ویلے قبرستان قبر ٹکائیے دیکھے تائیں دی گھر والی دی قبر نور نالا نور بنی پئیے روشنی جو ممدی نہیں قبرستان دے وچ گئے تے قبر کھلی ہوئی نظریے دیکھے تا مردہ مئیے او اٹھی بیٹھیے بچہ جھولیے چتے دودھ پیا پین دے ربا سمجھ نیم دی تیرے انتظام دی اماں موئی ہوئی کھیر کی میں جاری ہے اے بچہ کہندہ ہے اللہ فرمے دے وہ تو بھول گیا ہو میں تب بھول گیا ہو میں لیکن میں رب دے جرا حوالے کریں دے رب تا پارت پوری پلے دے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اللہ سہی فرمین دے حاجیا یاد کر جیڑے ویلے کیا ہمیں کیا کھاوی کھاوی ربا بال تیرے سپر دے اگر آکے ہاں جو میری زالی تیرے سپر دے بال دا بھی خیال فرما مہا زال تیری تیوی موت نام آنے مہا فرمائے نے موت نہ اوندے اتے آوے ہاں نہ اوندے اتے آوے ہاں جڑا تو حوالے میرے پتر کرتے گئی ہون تیرے پتر دے انتظام کریں دے رہی ہوں تو آ گئی ہون تو جانتے تیرا پتر جان ایمان نہ لکھاں جڑا رب بچے دی حفاظت فرما سکدے اور نبی سچے دی حفاظت ہی تا فرما سکدے حضور کریم دے رنگے ہوئے پاک بی بی جدہ پتھر دیتے گئیے رات روندیے لنگھائیے اما کنو پچھو جو کیویں ہوں رات گزاری ہو سے فرمائنے جدہ سویر تھائیے آج یہ ونیا خبر رکھا ماں دیکھے تا پتھر ہٹیا پہ درنگے دے جانوریں دے چمبے لگے پن پیرے لگے پن بی بی رومن کھڑ گئیے آکھے پتھاری کوئی نہیں جانوریں دے قدمیں دے نشانن ہائے کوئی میرے بچے کو کھا گیا ہو سے فرمائنے جڑا موج میرے دل دے وچ آئیے میں جو کارچ جھاتی پائیے ابراہیم دی ذاتا مسک دی نظر آئیے حاطف غیب کنو آواز یہ بی بی جڑا حوالے میرے کرتے گئی ایتا میرا یارے مجھی نہ تھی متا سمجھے جانور آئے ہنی کو کھامن کیتے کائنا آئے ہن محمد نور کو سجدے پامن کیتے بی بی آئے ہن یا رسول اللہ
فرمائنے بی بی تائے ہن زیارت کرن کیتے بی بی آدھے جڑا میں جھاتی پئیے ابراہیم دے چہرے وچوں لوٹئیے ساری غار روشن بن گئیے کامل فرمیندن ابراہیم سیندے چہرے دی برکت تھئی غار روشن تھئیے میرے محمد دے قدمیں دی برکت ہر عاشق دی مزار روشن تھئی فرمائنے سرکار جڑا کرم کرے سن جڑے مومن دی قبارے چوے سن بھامیں جتنی گناہگار ہو سے جے جڑا مجرم بدکار ہو سے جڑا ان دی قبارے چامانا لا مدینے دا تاجدار ہو سے قبر کو روشن کرنا لا خود پروردگار ہو سے مسلمانوں جائیں ویلے سج چمکے ولا تا روشنی ہوندی ہے جدا سج لاہے ونیا روشنی ختم تھی ویندی ہے چاندر چمکے تا چاندنی ہوندی ہے جدا چاندر غروب تھی ونیا ولا چاندنی ختم تھی ویندی ہے لیکن صدقے ونیا میرے مدنی دا او نورے جیڑی قبر چ قدم دیندا میرا مٹھڑا حضورے ان دی قبر کو نور بنا مانا لا خود رب غفور ہی وسط عاشقہ دن قبر میں لہروئیں گے تا حشر چشم نور کے جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی فرمائنے جتھا مدنی ہے کواری قدم دے سے قیامت تک رب اندھاری قبر نہ بنے سے روشن کر چھوڑے سے اور پاک بی بی آکھے جو میں کل ہو کی گئیاں میں آکھے میرے بچے کو تا بکھ لگی پی ہو سے او تا روندہ پیا ہو سے لیکن قسم رب دی میں ڈٹھم ابراہیم سے دو انگلی مبارک اپنے منہ مبارک چپئی پہ رب کھیر تے ماکھی دے چشمے جاری فرمائی فرمائنے کھیر پیام دے ماکھی پیم دیے اللہ فرمائن دے مجھی نہ تھی اے میرا یارے دے انتظامی میں آپ کرے ساں بی بی آدھے لک لک وین دی ہم بچے کو کھیر ون پی لین دی ہم اللہ اتنی تیزی نال پالے جتنی ہفتے وچ بال ود دن میرا بچہ جی ہاڑے دے وچ ود دا فرمائنے جتنا مہینے وچ ود دن ابراہیم سی ہفتے وچ ود دے ہن لوگیں دے بال سالچ جتنی ود دے ہن ابراہیم سی مہینے وچ ود دے ہن صحیح راز کیا ہا فرمائنے راز ہی ہوا جو انتظام جو کرئی بیٹھے جو جرہیم مدت جامن اتنی عمر ہوئے انہیں کو کوہ جو فرمائنے جدائے او سے ہوں کو پتہ ہی نہ لگے جو ہون دائے یا پہلے دائے فرمائنے 7 سال تک غار وچری ہیں جائیں ویلے 7 سال دے بعد اماں گھنتے آئیے باہر دی سیر کرائیے دیکھیں تا جانور ودے چر دن گمی تے بھیداں تے بکریاں ودیاں چر دن آپ دیکھ دیکھتے فرمائنے ہاں ماں اے جرے جانور چر دے ودن ہی نہیں دا کوئی پروردگار ہے یا کائنا ہی نہیں دا کوئی رب ہے یا کائنا اماں کہ میرا بچہ کوئی شاید جی کہہ نہیں جہندہ پالانا لہ نہ ہوئے جہندہ بنامانا لہ نہ ہوئے انہیں دا بھی پالانا لہ ہے کوئی آپ فرمائنے ہاں اماں میرا رب کون ہے یارو نبی پہلی گال پہ کریں دے رب دے بال آج تا سادے 10 سال دے بال تھی گئن پہلا کلمہ جو سنو ہوئی نہیں امدہ لیکن مسلمانوں معلوم تھی دے نبی پڑھان نہیں امدے پڑھامان امدے رہ دن اوے رلیے کو رب ملامان امدے رہ دن عاشقیں کو سبق سکھامان امدے رہ دن فرمائنے اماں میرا رب کونے بی بی آکے رب دا مانا تھی دے پالن والا آکے میرا بچہ تیرا رب مایا فرمائنے اماں تیرا رب کونے وہاں کہ جے اگر میرا رب پوچھ دی تا تیرا والد حضرت تارک سی میرا پالانا لے فرمائنے اماں میرے ابے دا رب کون ہے وہاں کہ حاکم وقت بادشاہ نمرود سارین دا رب ہے آپ فرمائنے اماں نمرود دا رب کون ہے پاک بی بی جان والے سنیے پاک بی بی ہاں اللہ تے فرمائنے میرا بچہ اے جنگال ہی نہیں کریں جان دے ونجان دا خطرہ ہو
لیکن بی بی تاول گئی ہے لیکن سچیں دی رہ گئی ہے او جڑا خواب پیا تکیندا ہا ربی کو ستارہ پیا دکھیندا ہا لگ دے وہ میرا بچہ ہے جڑا رب دے بارے پوچھ گوچھ بیٹا کرے دا مسلمانوں جائیں ویلے آپ آئیں تے لوگیں دی حالت ہے جو کوئی چاندر کو خدا پیا سڑیں دے کوئی سج کو خدا پیا سمجھ دے کوئی ستاریں دی پوجا پیا کریں دے آپ فرمائنے جیرے ویلے اللہ سے ابراہیم کو پوجایا تے ستارہ اندھارے دے وچ چمکانے کی تے نظر آیا آپ فرمائنے ہی کو آدھو جو میرا ربے جڑا او ستارہ غروب تھے فرمائنے جیرا غروب تھی ونیا ساں کو رب نہیں بنے فرمائنے والے چاندر نظرے فرمائنے چاندر کو خدا سڑیں دو چاندر جڑا لک گے فرمائنے جڑا غروب تھی ونیا ساؤں کو نہیں منے دے وال سج نظرے فرمائنے یار ای ہو ربے ایتا سارے کنو وڈائے جڑا غروب تھے فرمائنے جے رب میں کو ہدایت نہ دیندا ابراہیم شاید تو ہاں مانگے گمراہ تھی ویدا وہ تو ہی کو خدا مریں دو جند آمر ونجانی اپنی مرضی نہ لکھائی دی وہ تا کہیں دا غلام ہے کہیں دا آنکھیں مطابق اب دے کہیں دا آنکھیں مطابق ویندے یار میں تو ہاں کنو بیزارا انی وجہتو وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین فرمائنے میں سارے کنو بیزارا تو ہاں کنو رخ پھیر گھی دم رب دے رخ کر گھی دم جڑا زمین اسمان بڑھائی بیٹھے مسلمانوں اتا پہلی تبلیغ ہے آپ بتیں کنو رکیں دے ہن لوگیں کو تبلیغ کریں دے ہن بتیں کنو نفرت دیویں دے ہن لیکن ایک دیہاڑا ہاں انہیں نمرود جیندہ جڑا عید منے دے ہن میلہ منے دے ہن سارے دے سارے شہر کنو نکل ایک میدان چویں دے ہن بتیں دی تعریف وچ گانے اکھیں دے ہن جھمرا رچیں دے ہن حضرت ابراہیم صحیح کنین صحیح ساڑا میلائے جلدو ساڑے نال فرمائنے یار لگ دے میں بیمار تھی مانا لا طبیعت کچھ ناسازے تو ہاں ونجو میں نہیں ویندہ جائیں والے ٹورین فرمائنے ونجو آج کلے حسن تو آرے خدا آج میں ابراہیم انہیں نل نہیں بڑھ دا جائیں والے گال کی جن تے پچھوں کئی بڑھڑے پہ ہم دے ہن تے اللہ کرے جو بڑھڑے شالا کرے سدھے ہو بے نہ تا امام دا تدائی ہے بڑھڑے جماعتی پہلے چاہنے ہر ویلے کابڑے بیٹھے ہوئے جو صحیح کام کا نتھیا پہ تحیح کا نتھیا بیٹھا تے جے اگر پوچھوں جو یار چوکھا تا وہ نہیں ہے کہ جمعہ تے ڈاہ کان میڈے لیکن اللہ کرے جے اگر امام دے پیچھو نماز پڑھوں والا دل دے وچ حسد نہ ہوئے بغض نہ ہوئے آکل تے وڈائی نہ ہوئے جائیں والے آنکھ کر دیں جو پیچھو ہی امام دے والا آپ کنو چنگا سمجھ دی تا حکم مسلح تے کھڑے دی جے اگر اتھا امام بناویں باہر وانتے وال گلے سناویں وال نماز تیری گئی والتا ساری صفائی لیکن مسلمانوں ہون او بڑھڑے جرے سن دے ہم دے ہن کپ تاگن لیکن جائیں ویلے سارے خالی تھن حضرت ابراہیم علیہ السلام وٹا کوہاڑا چاہتے پوج گن بوت خانے کہیں دا ناک کپینے کہیں دا چپ کپینے کہیں دا ہاتھ کپینے کہیں دا کان کپینے کہیں دا قدم کپینے فرمائنے سارے کو بھان تروڑتے جڑا وڈا بوتھا ان کو کچھ ننے آچھا ہوں دے مونڈے تے کوہاڑا چا رکھینے تے ساریاں مٹھائیاں اور جڑے رکھی گی ہن جو ول سوں تے ولا وڈے سوں وہ سارے تھال چاہتے وڈے بوت دے اگمائے ہون جائیں ویلے سارے آئے تو دھار پہ گئی ہے کہیں ظلم کی تے بوٹھنیا کے سنا گالے سنڈاؤ جمان کو سنگے سے لگ دے ہوں گا کرنے نمرود تگال پوچھئے فیرون جرا دہا میں خدا ہاں وہاں کے پکڑاؤ جو سنیان گھنسن تا سزا دے ساں جائیں ویلے حضرت ابراہیم علیہ السلام آئین مسلمانوں اور ظالم جرا شاہی تخت باندھا ہا لوگیں کو سجدے دی ویندہ ہا تے جرے دور ہومن ہا والا اپنے بت بنا دے بھیج ویندہ ہا جو میری شکل علیہ بت کو سجدے جو جیرہی ویندے سجدہ دے دے لیکن حضرت ابراہیم علیہ السلام جائیں ویلے گن آپ جھک کے کہنی آکر نال نبی ٹوریے گچی اچھی کرتے ٹوریے وہاں کے جھک کیا کیوں کہنوی جیڑ ہم دے میں کو سجدے دے دے ایک کیا کتی ایسا دے تو خدا میں نال آپ فرمائنے و ظالمو اے میں کنو پوچھ دے پیو اے جرا مونڈے دے ہوتے کوہارا چاہی بیٹے ہی کنو پوچھو جے اگر اللہ سکے
کہ جی گال کی جنے فرمائنے جالا مانڈی طاقت پوچھو ہی کنوں آکھاں چاندے انور نا مرادو جڑے اپنی حفاظت نہیں کر سکدے ہنے کو خدا بنائی ودو فرمائنے یار میں کنوں کیوں پوچھ دے پیو میں کو شک پمدے جو ہی مٹھائی منگی ہو سے او بھی آکڑ کیتی ہو سے ان کو لگی ہو سے کاوٹ سارے کو ٹکڑے ٹکڑے کر ساری مٹھائی کہ میں کھندا اے ساری ہندے گونی رکھی پوچھو ہی کنوں جو کائیں کچھ کیتے ہن سارے خاموش ہیں جو ہن کروں تا کیا کروں اللہ جو نہیں سکدے کی میں آنکھوں جو ہے تو کچھ نہیں کر سکدے فرمائنے وہ ظالمو افسوس ہے ہی کو خدا منے دو جیرا نہ سون سکدے نہ اللہ سکدے نہ تہاڈی حفاظت کر سکدے نہ مکھی اڑا سکدے نہ اپنے آپ کو بچا سکدے مسلمانو آپ تبلیغ تو فرمائیے لیکن قسمت ایمان جو کہنا ساری آنکھیں سے مار گھتوئی کو ای ہو دشمن بتیں دا ہون جیڑے ویلے آپ بتیں دے بے وسائی دسائیے کاوڑ نمرود کو آئیے آنکھیں میڈے اگوتائیں کیوں گردن نہیں جھکائی کیوں گردن اکڑائیے فرمائنے ابراہیم ہوں کو سجدہ دیں دے جن کو اپنا رب منے آنکھیں سارے خدا ان تو کہیں کو نبی منے تے تیڑا خدا ہے کتھاں تے ہے کہ جھا فرمائنے وہ نا مرادہ دیکھن تیڑی ماں دی طاقت وہ جتھا موسیٰ کلیم نہیں دیکھ سکیا تو دیکھ سکے وہ یار میرا رب ہے تا صحیح پر تو دیکھ نہیں سکتے جے اگر رب جا شانہ پوچھنی تا میں تے کو ڈسیں دا آکھے ڈس میں کو کیا شانے فرمائنے ربی اللہ زی یحیی و یمیت میرا رب او ہے جیڑا جیویں دا بھی ہے تے مریں دا بھی ہے زندگی بھی رب دیں دے موت بھی رب دیں دے اچھا کالا نہ احیی و امید ایکم تا مائی کر گھندہ مائی جیوا گھندہ تے مائی موت پجا گھندہ ظالم کیا کیتا کیا وجہ کو پھاسی ملنی ہے آج ان کو چھوڑ دیو تے جرا ریحا تیمنا ان کو پھاسی دے دیو اے دیکھ وہ آج مر ونہا میں زندگی دے چھوڑیم اے با بچ ونہا میں موت دے دیتیم آپ تا نبی ہن سمجھن جو ہے تا جاہل فرمائنے جاہل نال مقابلہ نہیں کریں دا دلیل کچھ تبدیل کریں آپ آکھ سکتے ہیں ورنہ مرادہ جے اگر ایہو کچھ تو سمجھ نہیں چلو ہن جن کو پھانسی دیتی بیٹھی ہی کو تا اٹھا دکھا لیکن آپ فرمائنے یار جے اگر اے مناظرہ تکوارے نہیں آیا والتے کواداں جو میرا رب ہے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ میرا رب ہے جیڑا مشرق کنو سے جو ابھریں دے مغرب دے ونج لہیں دے جے اگر تو رب بھئی بلا مغرب کنو تک آٹھ دکھا حضرت اسماعیل حق کی رحمت اللہ علیہ آپ فرمیندن جو ہاں تا بے وقوف گالی تا بے وقوف والا کرندہ کھڑا ہاں وہاں کے جو اللہ سے ہو ہے جنہ جیویندے مرندے وہاں کے جیویندہ مرندہ تا مائی ہاں آپ فرمائنے جو میرا رب مشرق کنو سے جبرندے تو مغرب کنو بھار فرمائنے آکھ سکتا ہاں جو ابراہیم آئے کے جہاں کھڑا گالی کرندی اے مشرق کنو تا میں ابھرندہ تو اپنے رب کو آکھ مغرب کنو بھارے آکھ سکتا ہے یا کہنا صحیح لیکن مسلمانوں حضرت اسماعیل حق کی رحمت اللہ علیہ آپ فرمیندن جو جائیں ویلے ایہا گال تھئیے اللہ سے فرمائے فرشتو وہ بے وقوفے والا گال ہی میرے نبی دل کریں نہ کھڑے اگر ایوے آنکھیں بھی چاہ جو مشرق کنو میں ابھرے نہ تو رب کو آنکھ مغرب کنو بھارے تیار تھی جو آپ مغرب کنو بھار کھڑے فرمائنے یار کو کوڑا تکانی تھیمنا دیمنا نا اساں یار دی شان بلند کرنی ہے لیکن کامل فرمائن دینا جو کیویں کو خیال ہوئے ہاں جو مغرب کنو سے جو ابھارن ابراہیم سیندہ تا موجزہ کائنا ہاں اتا میرے محمد کریم دا موجزہ ہاں
صحیح او کیویں حضرت پاک بی بی اسما بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ فرمے دیے مقام صحابہ دے اتے فرمائے نے سارے صحابہ بھی موجود ہیں حضور بھی موجود ہیں جنگ کنو ولیم دھوتے ہی تھیں رک گئے سے صحیح پی کڑھی دیے فرمائے نے جڑے ویلے قیام کیتے سے علی صحیح کو حضور کی نہیں پٹھے مدنی اثر دی نماز پڑھائیے ساری نماز پڑھ کی دیے علی صحیح بعد چین علی صحیح دی نماز نہیں تھئی تے سرکار دے سارے صحابہ عاشق ہن سارے جانثار ہن کہیں کو بھی آکھ سکتے ہم جو جھولی چا بچھو میں محمد کو نیندر کرو سارے بچھو فرمائے نے علی جھولی تا بچھا میں محمد نیندر کرے دیکھنا چاہتے ہیں جو علی آج نماز پڑھ دے یا میری اطاعت کریں دے فرمائے نے علی جھولی بچھاؤ او میرا سونا میں جھولی بچھائی بیٹھا جائیں ویلے سرکار جھولی دے وچ اپنا سر مبارک رکھے ایڈو سرکار کو نیندر آئیے علی کو یاد نماز دیا اور ایڈو مدنی سروردہ چہرہ بھی دیکھے ایڈو سج کو بھی دیکھے سج لہدہ ویندے مدنی آرام چن آدھے ہون کی میں کران جے مدنی کو اٹھیں دا اطاعت مصطفیٰ ویندیے جے نمہی اٹھیں دا عبادت خدا ویندیے قرآن کھیلی مجھا نہ تھی خود فرمائی بیٹھے میں یطع الرسول فقد عطا اللہ او لوگو جری اطاعت محمد مصطفیٰ دی ایہا اطاعت خود عرشیں والے خدا فرمانے مجھا نہ تھی علی آج وارا ملی راج راج مدنی دا دیداری کریں دا رہے تے بھاک یہیں پہ نہ رہے فرمائے نے جائیں ویلے ہون سج کانڈ والا یہ تے نماز دے عاشق جو ہن موجتا یہ اساں جا کوئی آلسی ہوئے تو ان کو تا پچیڑا تھی سے لیکن ہوئے علی تے نماز چکاوے کی میں تھی سکتی ہے فرمائے نے نماز چکاوان دی موج کنو جدہ سج غروب تھے ہانج جو ڈٹھی ہے میرے سونے محمد دے چہرے تھے تے سرکار تا دلی دے راز جان دن فرمائے نے علی آج سارے جہان کنو وارا چائی بیٹھی محمد کو جھولیں سومائی بیٹھی اجانی نیر وہائی بیٹھی دساں کیڑی وجہ کنو ندیاں وہائی بیٹھی آدھے میرا سونا نماز جو چک گئی ہے ہی واسطے روندہ بیٹھا یار علی دی ایک نماز قضا تھی وے رونجے رونجے سانا ہوئے تے جرا علی علی کرے تے مننے تے مسیح تے نہ لنگھاوے علی دا محب تا نہ تھیا سرکار فرمائے نے اچھا مجھا نہ تھی دساں میں کہوں آنکھیں تا ادا پڑھوا ماں آنکھیں تا قضا پڑھوا ماں آدھے ہاں میرا سونا نو کرتے دا ہوں ماں تے قضا نماز پڑھا ہاں میرا سونا جدہ قیامت علی دیہارے اللہ سی فرماوے جیرے ادا نماز پڑھانا لن ایک پاسے تھی ونین جیرے قضا پڑھانا لن ایک پاسے تھی ونین ہاں سی پچھوں جو قضا لیج کھڑا ہوا میں سونا لگ سا صحیح مہربانی کر جن نماز پڑھویں دی تا میں کو ادا پڑھوا مسلمانو پاک بی بی اسما سین فرمیں دیئے اکھینال ڈٹھم مدنی میں ہاتھ اپین آکھیں اللہم انہو کان فی طاعت کا و طاعت رسول کا فردد علیہ الشمس آکھیں میں ڈربا بے شکلی تیرے یار دیتا تے چاہا صحیح منت اللہ چاہ ہونتا سج واپس والا چاہ اللہ سی فرمائے محبوبہ مجھا نہ تھی اشارہ فرما چاہ اے تا کھڑی سج چھکتے واپس والا چاہ بی بی اسما سین فرمائیں یہ قسم رب دی مدنی انگل دا اشارہ فرمایا سج جرا والا اثر سے آیا مسلمانوں سج اتنی وزنیت اتنی وڈائے جو 70,000 فرشتہ ایکوں چھکتے ہوئے 70,000 فرشتہ جن کو چھکے یارو وزنی ہو سے یا کہنا ہو سے لیکن سرکار دے رنگے ہوئے جن کو 70,000 فرشتہ چھکتے ہوئے نہا حضور پورا ہاتھی کہنا میں انگل دا اشارہ کتنے 70,000 فرشتے سمایت پیچھی بن جائے
حضور درنگے ہوئے جائیں ویلے علی سہیں اسر دی نماز پڑھئے بلا صحابہ عرض کیتی ہمیں سے جا اساں جو تے کو منت کیتی ہے سے جو حالی نہ نکلی اساں فجر پڑھنی ہے تایا کہ میں کوئی کہیں دا پابندہ میں تا نکلنا ہے قضا تھی وے تے ہمیں ادا تھی وے بلا کے سے جو تو زیادہ نہ ڈھلی اساں ظہر پڑھنی ہے تایا کہ میں کہیں دا پابند کہیں اساں کے دے ہون غروب نہ تھی ونی اسر پڑھنی ہے وہاں کہ میں کو تو ایڈا ٹھیکہ چاہی کھنا ہون اساں اسر پڑھ گی دیئے مغرب دا وضو کی تی بیٹھوں تو ولا شرط والی اچھا ہون تا داس ویسے کے جے ویلے اکے سجکنو آواز یہ جتنی علی نماز مقامنی کہنی اساں وال قیامت تا سک دیئے پہلے شکل لکامنی کہنی حضور درنگے ہوئے حضور دا موجزہ جو ہاں فرمائنے ہون جائیں ویلے حضرت ابراہیم سے ہی فرمائے کہ اگر تو خدا ہی تا مغرب کنو سج کٹ دکھا فرمائنے فبوہت اللہ زی کافر کو ہوش نہیں رہا گال نسی بنی بس جائیں ویلے کچھ نہ بڑے نہ بڑے آدمی کنو بلا چھوٹے تے ظلم کریں دے ہوئے آدھانی کو مار جو نہ ہوئے تے نہ سنجھکے تھی ہوں فرمائنے ہوا کہ وہ چکھا لو ان کو بھاگ دے وچ سٹو والے چکھا تیار تھے 3 مہینے تک وہ حویلی دے اندر بالن پمداری ہے وال اتنی چکھا وڈا اتنی تیز بھا لگی ہے فرمائنے علامہ اسماعیل حق کی صحیح فرمائن دین جے اگر 3 میل پرے کنوی کوئی پرندہ لگ دہا فرمائنے اتنی سیکھا جو اندے پر جلوے دے اے والے جائیں والے کی میں آپ بھا دے وچ گئے تے کی میں والے قربانی نہیں تو نہیں کی میں سفر کی تو نہیں انشاءاللہ العزیز عید دوتے تو اکو میں دسے ساں اللہ سہی حضور دے صدقے سارے دی حیاتی بناوے آپا سارے کو عید شریف نصیب فرماوے عید انشاءاللہ سمار علی دیہاڑے آپا ادا کر